السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسی دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، میرے نال اج دو جوڑے، جوڑے توں مراد اوہ جوڑے نہیں، جوگراں دے جوڑے نہیں، خسیاں دے جوڑے نہیں، ایہہ عام جوڑے انسان نال۔ ایہہ دیکھو سجے تے کھبے۔ ایہہ نیں پینڈو لوک، نہیں نہیں، ایہہ نیں شہری لوک ناظرین، ہنی تے سنی تے کاما۔ اوئے آما بھائی، او بھائی اینکر، آما میرا ناں آ۔ آما تے جبرو۔ تے ناظرین، ایہناں دوواں دا آپس وچ سر پھسیا، یعنی کہ بحث مباحثہ ہو رہیا۔ اوہ کہہ رہے نیں کہ شہر دی زندگی بہت اچھی ہوندی اے، جد کہ پینڈو کہہ رہے نیں کہ پنڈ دی زندگی بہت اچھی ہوندی اے۔ تے ناظرین، اسی ایہناں کول پچھدے آں کہ تسی ایہہ لڑ کیوں رہے آ، اور دسو لوکاں نوں کہ پنڈ the life اچھی اے، اوہدے بارے بیان کرو، ایہہ کہندے شہر the life اچھی اے، اوہدے بارے بیان کرو۔ کون کہندا شہر the life اچھی؟ کون کہتا ہے؟ کون کہتا ہے کہ گاؤں کی لائف بہت اچھی ہے؟ بہت اچھی ہے۔ اچھا، بہت اچھی۔ لولی لائف ہے۔ I want to سے، میں آپ کو صرف ایک بات بتاتا چلوں کہ اکثر یعنی کہ میرے پاپا جی نے، میں نے یہ کوشش کی ہے کہ میں ان لوگوں کی مدد کروں۔ ایہہ پینڈو آ؟ لیکن یہ لوگ ڈیزرو نہیں کرتے۔ او کاکا۔ ہیلو، پلیز کاکا، what you mean? ہنی۔ کاکا؟ My name is Honey. او شکر کر، اوہنے تینوں صرف اینی گل آکھی آ، میں تاں کدی اینی گل وی نہیں آکھی، میں تاں گاٹا لاہ کے چونک چ سٹ دینا۔ ان کو سمجھائیں ذرا، ان کو سمجھائیں ذرا بات، یہ بالکل غلط کر رہے ہیں، رانگ کر رہے ہیں۔ میں صرف ان کو یہ بتانا چاہتا ہوں کہ میرے پاپا جی نے ان کو ٹیلی ویژن دیا، ان کے گاؤں میں ٹیلی ویژن نہیں تھا۔ میرے پاپا جی نے ٹیلی ویژن دیا ان لوگوں کو، اور انہوں نے لگایا، وہاں پہ کشتیاں چل رہی تھیں، اور اس آدمی نے، یہ دونوں پاگل ہیں، یہ دونوں پاگل ہیں۔ کلا ٹیلی ویژن دتا تے ایہہ کیہڑی گل آ؟ جیہڑیاں پنڈوں شیواں جاندیاں اوہ کنیاں؟ او تینوں میں دساں کنیاں شیواں جاندیاں شہر۔ صرف ٹیلی ویژن انہوں نے لگایا تو کشتیاں چل رہی تھیں۔ اس نے کہا لڑائی ہو گئی، اس نے ڈنڈے سے سارا توڑ دیا۔ اوئے ہوئے، نہیں، پہلے اک منٹ جی، اک منٹ ذرا۔ ایہہ کاما جی، آما جی، آما جی۔ اوئے آما بھائی، او کیوں اپنی دھون بھنوانی اے میرے کولوں؟ میں کبا جیہا بندہ تے میں لت بانہہ بھن دینا ہونا ایویں۔ آما جی، تسی کیوں ٹیلی ویژن توڑیا سوٹی مار کے، ڈنڈا مار کے؟ کشتیاں لگیاں سی، تسی ڈنڈا مار کے۔ Can I say something, please? او یار، صبر کر لا یار، دو وڈے گل کرن ڈئے نا، وچ اپنا نہیں پیش کریدا ہوندا جو وی۔ میں نا پینڈو بندے نوں کدی منہ نہیں لایا، صرف ایس وجہ توں کہ آ یار، آ یار، تینوں بولن دی تمیز نہیں۔ واہ، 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 توں تاں یعنی کہ پینڈو نوں کدی منہ نہیں لایا۔ اسیں تاں تہاڈے ٹیٹو چھپائے ہوئے، تہاڈے تاں بینر چھپاؤن ڈئے اسیں۔ اوہنے شکر کر تینوں صرف نہ کیتی آ، میں تے تھلیوں ہتھ پا کے گھما کے زمین تے دینا ہونا۔ ہاں، آلو والی بوری نوں، ہاں۔ پلیز، اپنی لینگویج پہ کنٹرول کرو۔ او لینگویج اساں ہی بولنی آ۔ اور دوسرے نمبر پہ ان کے گاؤں میں سیلاب آیا، میرے پاپا نے ہیلی کاپٹر بھیجا۔ ہیلی کاپٹر، صرف 370 آدمیوں پہ مشتمل ان کا گاؤں ہے، جن کی تعداد ہے۔ اچھا۔ اور ہیلی کاپٹر کو 9 گھنٹے لگے 370 آدمیوں کو نکالنے کے لیے۔ ہاں جی۔ ہیلی کاپٹر تے؟ جی۔ ہیلی کاپٹر کاہدی ریڑھی تے رکھ کے لگایا سی تسی؟ نہیں، نہیں، سر، میں آپ کو بتاتا ہوں کہ ہیلی کاپٹر میں صرف 20 آدمی بیٹھتے تھے۔ ہاں۔ ہم جن کو بچا کے لے جاتے تھے، وہ دوبارہ پانی میں آ جاتے تھے۔ ہاں۔ ان کو پھر دوبارہ نکالتے تھے، وہ پھر آ جاتے تھے۔ وہ کیوں؟ ہیلی کاپٹر کے چکر میں، جھوٹے کے چکر میں۔ او گل سن لے بھا میری، سن لے گل۔ اوہناں دی گل تے ہاسے دین ڈیا سانوں۔ میری گل سن۔ شہریے نا وی 1.5 مرلے دے مکان دے وچ پھوپھا وی رہن ڈیا، پھوپھو وی رہن ڈئی آ، تایا وی آیا، نال کرائے دار نوں وی رہائش دتی ہوئی، تن کزن وی آ گئے۔ او ساڈے او حساب نہیں ہیگا، کھلیاں حویلیاں، کھلے ہتھ۔ Oh my dear, you wrong. Bungalows, کوٹھی، منجی اتے منجی، تھلے بچے، اتے امی۔ گال کیہنوں کڈھی آ؟ او نہیں، او نہیں، گال نہیں کڈھی۔ او بھائی، ایتھے سیاپا پے جانا تے میں لت بانہہ ایتھے بھن جانی کسے چونک دے وچ، ایتھے تہانوں دسیا جے۔ لالا، صبر کر لے یار، صبر کر لے۔ ایک منٹ، میری بات سنیں، یہ کیا بدتمیزی؟ ایہناں دے تہانوں پتا وا، ایہناں دے تے دادا مر گیا۔ پینڈوآں دا؟ ہاں جی، تے ماں جی کہندے، "جاؤ پتر، 11 بجے نوں فون کرو۔" کہندا، "رہن دیو، ستے ہونے آ۔" او شہریے، او پاگل، او بیوقوف، اشارہ بند تے ہی اکھ لا لیندے نیں۔ او تہانوں عقل کدوں آؤنی آ، دسو نا؟ بھائی، او پکانا لے کے نا 20 روپیاں والا، او ایڈا پھلا کے جدوں پاڑ جاندا، فیر اوہدے چھوٹے چھوٹے پیلو بنا کے پھلاؤن ڈئے ہوندے آ، جد ویکھ لیا۔ اوئے او غریب ہوندے آ، اسیں پینڈو بندے آں، او غریباں دیاں گلاں توں کہن ڈیا بھائیا۔ او شہری بن شہری تے اسیں تاں پینڈو بندے۔ اچھا، اک منٹ، میری گل سنو بھائی، او بھائی، او کامیا، گامیا، چامیا، اک منٹ۔ اچھا، گل ایہہ آ۔ آمیا کہہ پہلے صحیح نال۔ آمیا، آمیا۔ اچھا، گل ایہہ آ بئی تسی شہر، تسی کہندے بئی بہت اچھی زندگی، شہر دا دسو بئی کی اچھی زندگی، سانوں پتا لگے، ناظرین نوں پتا لگے بئی شہر چ کی اے۔ دیکھیں، آپ لائف کی بات کر رہے ہیں کہ پینڈو لائف اچھی ہے یا شہری لائف اچھی ہے، آپ کے سامنے ہے۔ ہمارا ماحول دیکھ لیں، ہمارا یعنی کہ بنگلہ وغیرہ جو ہے۔ ایہہ تہانوں ویسے پنجابی آؤندی اے؟ نہیں۔ نہیں آؤندی؟ نہیں۔ تو لائف وہ ہے، گاڑی ہے، سیلف مارا، جہاں مرضی چلے گئے، رات کو برگر لے آئے، پیزا لے آئے، ان کے پاس کیا ہے؟ او گڈی تے پنڈ چ وی ہوندی آ، کوئی ہور شے دس جیہڑی توں شہری کرنا۔ او بھائیا، پنڈ چ منہ گڈی سیلف ماریا تے او گئے، تے گڈی تے پنڈ چ سیلف نہیں وجدا۔ اک منٹ جی، اچھا، اوہ کہہ رہے جی شہر چ برگر وی لبھدے، پیزے وی لبھدے آ، شوارمے لبھدے، پنڈ چ اوہ کہندے نہیں لبھدا، دسو۔ او یار، چنگا نا نہیں لبھدے، تازے امرود، تازے ساگ، دیسی گھیو، مکھن دیاں روٹیاں۔ ایہناں نوں ایہہ نہیں پتا جیہڑے پیزے بندے آ، ایہہ خراب مرغیاں، مریاں مرغیاں دا گوشت ہوندا، گلے فروٹ دے نال تاں چاٹ بندی آ۔ ہاں۔ کھائی جاندے آ۔ پہلے اس کو چیک اپ کیا جاتا ہے۔ چیک اپ کی، بخار چیک کردے پہلاں۔ مشینیں لگی ہوئی ہیں اور وہ سٹینڈرڈائز ہوتا ہے سارا سسٹم، جس کے یعنی کہ چیک اپ کیا جاتا ہے چکن کو۔ او پنڈ چ بھائی کھلیاں ہواواں چلدیاں اج کل، کہ تسی جاؤ جتے فصلاں دے وچ تے مزے نظارے آ جاندے آ۔ او سچے بندے، سچے کھرے بندے، چوک چ پنچایت لگی ہوندی آ، ہر بندہ چودھری دی گل سن رہیا ہوندا۔ چودھری جندا بندہ فیصلہ کردا تے فیصلہ پورا پنڈ مندا اوہدی۔ ایتھے تے کوئی گوانڈھی گوانڈھی دی نہیں مندا تے کدھ لئی رہنا شہر چ؟ اوئے آ کیہڑے پینڈو، قسمے عینک چنگی مہنگی لا کے تے سریا کٹن ڈئے ہوندے او، فٹ منہ تہاڈا۔ آ دیکھ نا سہی، ہن مظلوم جیہا بن کے بیٹھا جیویں مداری اگے باندر بیٹھا ہوندا۔ وی توں کھل کے بہہ۔ او فٹ منہ نا، ڈم ڈم کر کے انجوائے کرن والے۔ او شہریا، پاپی جے تے بس کردے اوئے۔ اینا کو برگر ہوندا، فیر کلو سلاد تسی پوا لینا، تہانوں تاں ایہہ نہیں پتا لگدا کہ کیہڑی شے کداں کھانی آ۔ او بس کر دیو فٹ منہ، مصنوعی موٹر سائیکل نال برر کرن والیو۔ او بس کرے، واشروم دے وچ تلک کے ڈگن والیو، سر پڑواؤن والیو۔ او بس کر دے، ایہدا اپرلا نہیں، ایہہ تے نواں نواں فون لیا، ایہدا بھرا کہندا، "یار دادا فوت ہو گیا، کال کرنی۔" کہندا، "لے میں پہلی نحشی پا لاں، میں نہیں کراؤنی۔" لے۔ او شہریے، پتا ای کسے شے دا نہیں۔ او گھر پنڈوں ساگ آیا، کہندے میں نہیں کھانا، گناہ ہوؤگا۔ او خدا دے بندے، اوہ نہیں ہے۔ او بس کر دیو، تہاڈا وی منو۔ آ بیٹھا ویکھ کداں یار، توبہ وے۔ یار، تسی پروگرام چ بیٹھے او، تسی تے کتے بس دا انتظار کرنا، سدھے ہو کے تے بیٹھو نا۔ گل سن لا اک، جداں میں کمفرٹ فیل کردا، ایزی فیل کردا، میں اوداں ای بہنا۔ او ایہہ تاں اپنے ویاہ تے وی انج ای بیٹھا۔ ایہہ۔ ہاں، برات آئی آ تے لاڑا انج لت تے لت رکھ کے بیٹھا تے مزے آ گئے کہ تے بیٹھا رہیا فیر؟ بیٹھا ای رہیا، ساری برات ٹر گئی واپس۔ بالکل، دیکھو نا، ہمارے یہاں چیمپئن، ہمارے علاقے کے چیمپئن دیکھ لو، شہر کے چیمپئن دیکھ لو، ٹینس اسٹار، اسکواش چیمپئن، ٹھیک ہے، بیڈمنٹن، ان کے جو دنداں کے ساتھ کھوتا کھینچتا ہے، وہ چیمپئن ہے، ٹھیک ہے، والاں نال ٹریکٹر کھچدا۔ صحیح بات ہے یار۔ مچھاں نال منڈا چکن ڈیا۔ اوئے اوئے ہری، میری گل سن۔ کیا ہے؟ توں پنڈ دی گل کرن ڈیا وا، پنڈاں چ ناظرین کبڈی دے بہت بہت وڈے پلیئر جنہاں نے ساڈے ملک دا نام روشن کیتا، توں پنڈاں نوں ہولا پاؤن ڈیا۔ ریسلنگ، ہلک ہوگن شہری ہے؟ او تسی وی کوئی دسو ایہناں نوں، ایہہ ڈرم ٹائپ۔ ہلک ہوگن، مائیکل جیکسن، مائیکل جیکسن، یہ دیکھیں کتنا خوبصورت گانا ہے، Why did you break my heart? Why did you steal my love? تو ان کا گانا، اوکھے پینڈے لمیے نے ربا، یہ کیا ہے یار؟ واہ واہ یار، یہ کیا ہے؟ یہ کیا ہے یار؟ اک منٹ، اک منٹ، ہاں جی۔ ہاں، گانے دی نہ تینوں سمجھ، سانوں ہن ایہہ نہیں پتا وی ایہہ گانا دھیاں بھیناں چ بہہ کے بندہ سن سکدا کہ نہیں۔ توں سن تاں سہی، ایہہ دھیاں رانیاں ہے۔ ہاں، دھیاں رانیاں، ہائے او میریا ڈاڈھیا ربا، ایہناں جمیاں، ایہناں نے لے جانیاں۔ تیرے صدقے۔ نصیب ساڈے لکھ رب نے، نصیب ساڈے لکھ رب نے کچی پینسل نال، نصیب ساڈے۔ آہا۔ مل کے بھی ہم نہ ملے تم سے، نہ جانے کیوں دلوں کے۔ اوئے اچے اچے میں دتے تے توڑی دے پھدے نے ساڈے ڈیرے، نی ساڈا دل نہ توڑیں، تینوں تھاں لگ جاون میرے اوئے۔ What is this? اوئے، دسو، دسو، عینک لاؤ، عینک لاؤ۔ I don't like this song. Not understand me. کالی پشت والیا۔ کی گل؟ آ جیہڑا درمیان چ بیٹھا، توں بھائی۔ ہاں، جیہڑا منڈا آ گول گپا جیہا۔ ایہہ کہندے بچے میں دیکھے ایمرجنسی وارڈ دے وچ، پیو کینسر دے مریض دے نال مرن ڈیا ہوندا تے آ موبائل تے گیم کھیڈ رہے ہوندے آ کر کے۔ او ایہناں دے وی دادے پڑدادے جداں مردے، تہانوں پتا وا؟ چنگی بھلی بیماری لگی ہووے، کوئی پچھے کی ہویا؟ آ ماڑا نا تون ہویا، بس تون دی بیماری ہے۔ تون؟ ٹھیک ہے، ہمارے یہاں ڈاکٹر دیکھ لیں، جس کی صرف چیک اپ کرنے کی فیس 5000 سے 15,000 روپیہ۔ اور ان کا جو سب سے زیادہ اسپیشلسٹ ہے نا، مہنگا۔ اوہدی 15 روپے دی پرچی ہے۔ او میری گل سن نا، پیسے لاؤن دے چوچلے بنائے آ، پیسے کماؤنے سب فراڈ وا، ڈاکٹر وی فراڈیا تے مریض وی فراڈیا۔ ساڈے پنڈ دے وچ تسی، اللہ نہ کرے، اول تاں بیماری آؤندی نہیں، جو سویرے سویرے اٹھ کے ہریائی دیکھنی آ باہر۔ تسی دیکھو، اوہناں نے بیت الخلا گھراں چ بنائے آ، بیت الخلا تاں باہر دی چیز آ۔ شہریے ڈاکٹر وی اوداں دے، مریض وی اوداں دے، پیسے کماؤن دے چوچلے بنائے ہوئے آ۔ وی پنڈ دے وچ تہانوں جیہو جیہا مرضی مرض ہووے، او جیہو جیہا مرضی۔ ساڈے اوتھے چاچا منا، اوہنے پائی ہوئی حکمت دی دکان، اک پوڑی دیندا، میں کہیا بیماری آ، اوہ پانی بن کے رڑھ جاندی اے۔ صحیح بات ہے نا۔ تے جے کسے نوں کینسر ہووے؟ اوہی اکو پوڑی۔ اوہی پوڑی۔ ہاں۔ او کلونجی پڑ پڑ دین ڈیا یار۔ او ہر بیماری تے جا کے ایہہ دسی دی آ کہ بئی میرے ڈھڈ چ گھاؤں گھاؤں ہوندا، تے اوہ سمجھ جاندا ساری گل۔ شہر کے جو لوگ ہیں، ٹھیک ہے نا، ان کو یعنی کہ دیکھیں، مرض ہوتی ہے شوگر وغیرہ، جو ہمارے یہاں عام ہے، ان کی بیماری کون سی ہے؟ کون سی؟ لاگا۔ لاگا لاگا رے۔ چنری میں داغ لگانے کا۔ او شہر دے وچ نا تے بیماریاں وڈیاں وڈیاں لگدیاں بھاجی، کینسر ہو گیا، اوئے ہوئے۔ ٹی بی ہو گئی، ہارٹ اٹیک۔ اوہ جیہڑا برین نوں کی ہوندا جیہڑا؟ Brain haemorrhage. ہاں، اوہ ہو گیا ایہناں نوں۔ تے ساڈے تے پنڈ چ ہلکیاں پھلکیاں بیماریاں بھاجی۔ کیہڑی کیہڑی؟ بہتی بہتی جی آلہ وی نکل آئی تے پت نکل آئی بھاجی۔ ہاں۔ گھنوئے نکل آئے بھاجی۔ اچھا جی۔ ہجیراں نکل آئیاں بھاجی۔ ہاں۔ ڈھڈ دے وچ گھوئے موئے ہو گئے۔ ہاں جی۔ اوہنے کہیا بھاجی۔ اور دوسرے نمبر پہ اوئے اک منٹ، اک منٹ۔ میں اوہناں نال ذرا گل کر، میرے مہمان آئے نیں۔ او ٹھہر جا، پچھوں مکاؤن لگے آ اوہ۔ اچھا، مینوں ایہہ دس بئی توں جبرو، ہاں۔ ایہہ تہاڈے علاقے چ وی ٹی وی ہوندی اے؟ نہ، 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 ساڈے ٹی وی نہیں ہوندی، ساڈے دو تویاں والا ریڈیو ہوندا۔ او میں بیماری دا پچھن ڈیا تینوں۔ بیماری ایہناں دی کیہڑی اے؟ بیماری ایہناں نوں پچھ لو نا کی ہویا۔ آہ فوڑا نکلیا سی ماڑا۔ او شہریو، بس کر دیو، تہاڈا بس نہیں چلدا، تسیں اپنے دادے دے کلاں تے وی مہک ملک سد لو۔ تسیں ایڈے تھوڑے لوک آ یار۔ بس کرو یار۔ فوتگی ہوئی ہوندی چنگی بھلی تے پورا میک اپ تھپ کے تے آ جاندے آ۔ ہاں، میری گل سن لا دوستا۔ ہاں۔ ایہناں دے جیہڑا دادا نانا فوت ہوندا، گناہگار ہی اینا ہوندا وچارا، اوہدا رنگ اینا کالا ہوندا، اوئے اوہدا وی میک اپ کرا کے پارلر توں تاں ٹوردے آ۔ آ پینڈو بندے، لیکن اوہنے گل تے ٹھیک کیتی اے بئی فوتگی والے گھر وی تسیں جاندے او، کڑیاں منڈے میک اپ کرا کے جاندے، اگلے گھر لاش پئی، اوہ وین پاؤن ڈیا، تسیں پارلراں چ بھیجے جیا جنت۔ کی کریے، مطلب اوہ لاش نوں اٹھا کے اوہدے نال تاش کھیڈن لگ پئیے، کی کریے یار؟ What is disgusting یار، میں تو یہ حیران ہوں بھائی ان لوگوں کے بارے میں سن سن کے۔ یار، ایہہ تے کپڑے چنگے پا لین نا تے گھروں نہیں نکلدے۔ اج تیکر ایہناں گھر، ہلے تیکر پاکستانی فلماں ویکھدے آ یار پنڈے لوک۔ او یار، ساڈا کلچر آ۔ ہاں۔ اوہ کلچر نوں پروموٹ کرو، آپدے ملک نوں اگے لے کے جاؤ، سرمایہ ویچنا چاہیدا۔ اسیں ہن کنکاں بھیجنیاں بند کر دئیے شہراں چ، ایہہ بھکھے مر جان، ساری زندگی لنگھ جاوے سلنٹیاں کھا کھا کے ایہناں دی۔ او یار، جنی سبزی جاندی آ، دس مینوں، آہ گونگلو جنا جاندا، جنیاں مولیاں جاندیاں، گاجراں جاندیاں، مٹر جاندے آ، آہ سارے سارے پنڈوں جاندے آ شہروں، شہروں تے نہیں آؤندے پنڈ۔ سچی او لالا۔ آ جو مرضی جاوے شہر، توں نہ جائیں نا تے میں تینوں وڈھ دینا ای پھڑ کے۔ بالکل، ہم وڈھن دا تے رواج ساڈے چ آ، تے شکر کر ایتھے ایہدے منہ نوں کچھ کہیا نہیں تے میں ایہدا تینوں کی آ، کی آ، اوہدے منہ نوں توں کچھ کہیا نہیں ہیگا؟ اوہنے کی منکا توڑ دینا میں۔ ہمارے آباء و اجداد نے کوشش کی ہے کہ ہم گاؤں کی لائف یعنی کہ بسر کریں۔ میرا یعنی کہ یہ دوست ہے، یہ میری کوشش تھی کہ اس کی شادی بھی گاؤں میں ہو۔ کد توں؟ میری کوشش تھی نا، تو اس کو ایک لڑکی پسند آ گئی۔ ہاں، کر، کر۔ ٹھیک ہے۔ ہمارے جو آباء و اجداد تھے، ان کی بھی کوشش تھی کہ گاؤں میں یعنی کہ زندگی بسر ہو، بڑا یعنی کہ ہریالی ہوتی ہے یہ وہ، لیکن ہم نے بہت زیادہ کوشش کی، اپنے آپ کو ادھر کنورٹ کرنے کی کوشش کی کہ گاؤں میں ہم رہیں۔ میرے یہ دوست ہیں، ان کو میری کوشش تھی کہ گاؤں میں ان کی شادی ہو۔ اچھا۔ ایک لڑکی اس کو پسند آ گئی۔ ایہنوں؟ میں نے کہا، پرپوز کرو، ہم رشتہ مانگیں گے، شادی کریں گے گاؤں میں۔ اس نے اس لڑکی کو کہا، I love you. اس نے کہا، خیر مبارک۔ یہ کیا بات ہے؟ او چنگی گل آ بئی I love you کہہ تا اوہنے، کیونکہ خیر مبارک، تیرا ساڈا رشتہ بن گیا۔ قبول آ۔ او یار خدا دے بندو، شہریو، تہاڈے تے نہاؤن جوگا ٹائم نہیں ہوندا، چاند رات نوں پانی مڑ جاندا، عید ساری سکے منہ نال لنگھاؤندے آ ایہہ۔ ٹھیک ہے، میں نے اوئے فٹے منہ کیسا وا توں، ایہناں نوں جن چمبڑ جان تے ڈاکٹر کول چل جاندے ایکس رے کراؤن لئی کہ پتا نہیں کتھے چمبڑے آ۔ بالکل۔ نہ، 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 نہ۔ سینس لیس لوگ، سینس لیس۔ اوئے، اک منٹ، اوئے، میرے مہمان، ایہناں نوں کچھ نہیں کرنا، اک منٹ۔ او بھائی اینکر، او ایہدی بولی ٹھیک کرا، ایہدی باچی تے باچی چڑھ جانی جڈا اوکھا بولن ڈیا۔ میں نے کہا، چیس کھیل لیں، شطرنج؟ اس کا بھائی کہتا، نہیں، گھیسیاں کرن۔ یہ کیا ہے؟ گھیسیاں کرن کیا ہوتا ہے؟ ہاں یار، تسیں وی کوئی خیال کرو، گھیسیاں۔ گھیسیاں تاں بھائی شروع توں بچپن توں کردے آئے آں کہ ایہہ کیہڑی کوئی نویں گل آ؟ او شہریے، او پینٹ کوٹ پا کے پینٹ دے نال کوٹ دا بٹن لاؤن والیا، تہانوں اس چیز دا نہیں پتا ہیگا کیہڑی شے کداں پاؤنی آ۔ ہاں لے۔ او یار میری سن گل۔ ہاں۔ آہ جیہڑا آہ گھٹموٹا جیہا، آہ گٹو ٹائپ۔ یا لگڑ بگا۔ آئی فون لین واسطے ایہنے اپنے سکے والد دے منہ تے گوڈا رکھیا سی بئی مینوں آئی فون لے کے دے۔ آہ گل کرن والی ہے؟ کیوں بئی ہنی، ایہہ حرکت کیتی توں؟ نہیں۔ نہیں، اوہ کہندا نہیں کیتی، تسیں جھوٹ بول رہے او۔ یار، بھائی نے، تسیں ایہناں دی گل آ، پینڈے نیں، توبہ ایہناں نوں تے قسمے، پلاسٹک دے جیہڑے ڈیکوریشن والے درخت نہیں ہوندے، ہاں۔ اوہناں توں وی جن چمبڑ جاندے ایہناں نوں، کداں دے یار، توبہ۔ یار تے بیماریاں جدوں گراؤنڈ چ جانا پھرن، سائیڈاں تے درخت ہوندے آ تاں فیر چمبڑ جاندیاں چیزاں اوتھے۔ ہاں بئی تسیں مینوں دسو، ہن دسو تسیں کہ شہر دے فائدے کی اے؟ او بھائی شہر دے فائدے پچھ رہے او؟ میرے کول پچھ رہے او؟ ایہدے کول پچھو یار۔ توں دس بئی۔ میں آپ کو بتاتا ہوں، شہر کی لائف جو ہے نا، سب سے اچھی لائف ہے۔ میں ان کو ایڈوائز کروں گا، یہ اپنا گاؤں سے بیچ دیں اپنی زمین اور شہر میں آ جائیں۔ میں کاروبار کرواؤں گا آپ کو۔ کی کاروبار کراؤ گے ایہناں نوں؟ ٹھیک ہے، میں آپ کو کاروبار، ہمارے یہاں دیکھو نا کتنی سہولیات ہے۔ اگر پیشنٹ بیمار ہوتا ہے، 1122 پہ فون کرتے ہیں، فوراً ہیلپ کے لیے ایمبولینس آ جاتی ہے۔ آپ کھوتا ریڑھی ڈھونڈتے رہتے ہیں مریض کے لیے جانا۔ او جان دے، او جان دے، تسیں لوک، تہاڈا سکا والد اوئے بیماری دی حالت دے وچ ہوندا، تسیں دفتروں چھٹی نہیں تہانوں ملدی، تہانوں غریباں نوں۔ شارہ بند ہو گیا، بہانے لاؤندے رہندے آ۔ کم سی تھوڑا جیہا، تاں کر کے دفتری کارروائی۔ او میں تہانوں سارا جاندا شہریو۔ اوئے، او پرچھاویں ول ویکھ کے سر واہن والیا، گل تے سن لے۔ تینوں پتہ ہی نہیں کہ شہر دے وچ، سر، شہر دے وچ ویکھو تسیں، رات نوں کوئی مہمان آ جاندا، out of city, out of country توں برگر، پیزا، شوارما، یہ وہ، everything is available in the city, you know. پنڈ دے لوک۔ او گل سن میری، برگر کھا کے اس قسم دی ایہناں دے فیر کلانجی دی درد اٹھدی آ، رات نوں 2-2 وجے تک تنگ کردے آ۔ پروٹھا کھا آلو والا، مولیاں والا، تیری کوئی جسامت کھلے، تیرا جسم کھلے۔ ددھ پی، مکھن کھا۔ شہر کی لائف، سٹی لائف بہت اچھی ہے۔ جیسے میری وائف ہے نا، مجھ سے محبت کرتی ہے، میں جب بھی آفس جاتا ہوں، مجھے پیچھے سے آواز دے کے کہتی، "فیصل۔" یہ فلائنگ۔ اور اس کی وائف جب یہ کام پہ جاتا ہے، چھت پہ آ کے کہتی ہے، "جبرو۔" آئی، آئی، آئی۔ یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ یار، ویری نائس۔ اوئے یار، کالی پوشٹ والیا، آہ جیہڑا کردی بیگم پچھوں آہ کر کے، ایہہ بے حیائی نہیں؟ اوئے جے اللہ نہ کرے ایہہ نظراں توں اوجھل ہو جاوے، تھوڑا ایں نوں ہو جاوے، کوئی اگے ہور بندہ آ جاوے، اودوں وی ہو گیا۔ اوئے، ہو سکدا کردی کسے ہور نوں ہووے کہ۔ ہیلو، او بھائی، خبردار میری وائف کو۔ اوئے آہ کوکڑ تیرے سر تے بیٹھی اے یار، پورے بھین بھرا سارے گھر ہوندے ای آ۔ صحیح بات۔ او بھراواں دی وی گل کرن ڈئے، بھین بھرا سارے گھر۔ ٹھیک ہے نا؟ ہم دیکھیں نا، پڑھے لکھے لوگ ہیں ہمارے، یعنی کہ اسکول میں فیسیں 5-5، 7-7 ہزار روپیہ فیس ہے۔ ان کے اسکول میں کیا ہے؟ ٹاٹ ٹاٹ، وہی یہ وہ، 10 روپے فیس۔ اوہ پڑھائی تے بڑی کمال ہوندی سی پنڈ دی پڑھائی بھاجی۔ اچھا جی۔ ہاں جی، اوہ کھوتی سکول ہوندا سی نا جدوں، سارے اوتھے ای پڑھ کے جاندے آ۔ اوہ جیہڑا اسیں پہاڑا کہنا، ماسٹر کہنا پہاڑا سناؤ، تے فیر پہاڑا شروع ہو جانا لائن چ کھلو کے۔ ہاں، سنا لالا ذرا۔ اک دونی دونی، دو دونی چھ۔ اٹھ دونی 70، 70 دونی 21۔ ستو دونی 14، اٹھو تیا 21۔ 1900 دونی 500، 500 دونی 2100، 2100 دونی 4200۔ یہ ہے، یہ ہے، یہ ہے ان کا، یہ ہے کلچر ان کا۔ ایہہ کدی پڑھائی دماغ چ نکل نہیں سکدی۔ پڑھائی، پڑھائی کی بات کرتے ہو، میرا بچہ میرے ساتھ صبح انگلش میں ٹاک کر رہا ہے۔ اوہ فیر تیرا نہیں ہونا۔ اوئے، ایہدا ای آ، پینڈو آ، ایہدا ای آ۔ بھائی، گوانڈھیاں دا ہو سکدا جیہڑا آ کے انگریزی بولن ڈیا، ایہنوں تے آؤندی کوئی نہیں۔ تے ایہدے نیانے نوں کی پھوڑے نکلے، اوہ نہیں، اوہدے منہ چ کہ کولا رہ گیا، اوہ نہیں بول سکدا انگلش ایہدا نیانا؟ بڑی کوشش کی میں نے کہ ان کے یار، ان کو یعنی کہ ہیلپ کروں، فیور کروں، شہر کی طرف لے کے آؤں۔ اس کے چھوٹے بیٹے کو میں ملا ہوں، میں نے کہا، "بیٹا، آپ کو گنتی آتی ہے؟" کہتا، "ہاں، آندی ہے۔" میں نے کہا، "اچھا، ویری گڈ، 9 کے بعد کیا آتا ہے؟" کہندا، "10۔" میں کہا، "10 کے بعد؟" کہندا، "گولا بیگی بادشاہ۔" یہ کیا ہے یار؟ او کالی مشک والیا۔ او کی آ؟ ایہنوں گل سن۔ ہاں۔ وی دیکھ نا، بچیاں نوں انگریزی سکھاؤن ڈئے، اوہ گوریاں دی زبان آ۔ اوئے بچیاں نوں وڈیاں دا ادب سکھاؤ۔ تہاڈے گھر پروہنا آ جائے، بچہ تہاڈا موٹر سائیکل لے کے باہر نکل جاندا، گیماں تے ٹر جاندا، کرکٹ دا بلا چک کے نکل جاندا۔ اوئے ادب کرو، گھر پروہنا جیہڑا رحمت ہوندی آ۔ اساں وڈے منجے ڈاہنے، ایہہ وچھاؤنیاں چدراں تے آپ وی پروہنیاں، ہیں، رونق میلہ لاؤنا۔ گل اوہنے اچھی کیتی، بیشک پینڈو آ، لیکن گل اوہنے بہت پتے دی کیتی کہ اسیں بچے نوں انگریزی سکھا رہے آں، لیکن سیانے دا ادب نہیں سکھا رہے۔ پروہنا آؤندا، نیانا کک مار کے اک بٹا دو ہو جاندا۔ او سارے گل سنو، انگریزی سکھا رہے آں، ساڈے چ فرق وی تے ویکھو نا، بدل گیا زمانہ۔ ایہہ پینڈو لوک ساڈے شہر دے وچ اسیں کہواں گے نا فون کر کے گھر، "Hello baby, what you doing? کیا کر رہی ہو؟" اوہ کہندی، "میں جانو کھانا بنا رہی ہوں، میں یہ کر رہی ہوں، فلاں کر رہی ہوں۔" فیر کدی فون کے، "ہیلو بیبی، کدھر ہو؟" "میں ابھی، میں یہ کر رہی، وہ کر۔" ایہناں دے، ہاں، کی کرن ڈئی آں؟ آہ تیری گندی نسل نوں میں سانبھن ڈئی آں، سر چ مورنیاں کرتیاں۔ ایہہ تے ایہناں دا حساب کتاب آ۔ کالی بشرٹ والیا، میری گل سن۔ اوئے اسیں پینڈو جو فیصلہ کرنا، گھر انصاف کرنا، ماں لئی وی اوہی فروٹ لے کے جانا، پیو لئی وی تے بیگم لئی وی۔ ہاں۔ اوئے رات نوں برگر لے کے گھر وچ ایداں کندھ دے نال لگ لگ جا کے جاندے ہوندے جیویں ڈکیتی کرن چلے، تے برگر لے کے جانا صرف بیگم واسطے۔ ماں وچاری پچھلے کمرے چ پئی آ۔ او شہریو، جان دے، بس کر دے۔ ہاں، ایہہ وی گل ذرا ہنی تے سنی، ایہہ گل اوہنے ٹھیک کیتی اے۔ ایہہ گل تے ویسے اسیں مننے کہ پینڈوآں چ ماں پیو دی قدر جیہڑی اے اوہ بہت زیادہ وا۔ شہریاں چ وی ہوندی اے۔ او سارے رشتیاں دا احترام کرنا چاہیدا۔ چاچا، تایا، پھپھا، پھپھی، ماما، مامی، سب دے رشتے جیہڑے ہوندے، ودھیا رشتے ہوندے آ۔ ہاں، نہیں، ایہناں ساریاں دا احترام کرنا چاہیدا۔ شہر چ پتا نہیں لگدا۔ صحیح گل یار، پنڈ the life اوہ کچھ بہتر اے۔ آلودگی نہیں ہے، کوئی ٹینشن نہیں ہے، بڑے اتفاق اور اتحاد نال رہندے نیں۔ ایتھے شہر دے وچ بڑا نفسا نفسی دا دور اے۔ ہائے۔ اک دوسرے نوں پچھدے نہیں، ہمسایہ دا خیال رکھنا چاہیدا، اک دوسرے دا خیال رکھنا چاہیدا۔ سچی پچھو نا تے دلوں قسمے، اسیں وی کدی کدی سوچنے کہ یار اسیں پنڈ ای چلے جائیے قسمے۔ ناظرین، لائف پنڈ دی ہووے یا شہر دی ہووے، لائف اوہی اچھی اے جتھے تہانوں سکون آ۔ بھین بھرا تہاڈے نال اچھا سلوک کردے نیں، دائیں بائیں پڑوس والے تہاڈے نال اچھا ملدے نیں، تسیں اک دوسرے دا خیال کرو، لائف جتھے دی وی اے اوہ بہت اچھی اے۔ تے جسٹ فار فن ایہہ تہاڈے لئی سی وی آہ پینڈو نیں تے شہری نیں، اسیں سارے اک ای آں اور انشاءاللہ رہواں گے وی اک۔ ناظرین، پروگرام دا ویلا مک گیا، مینوں دیو اجازت تے دیکھدے رہو سجاد جانی آفیشل تے نال فیس بک پیج سجاد جانی کامیڈی۔ ذرا لائک سل وی دھیان دیو تے بٹن نوں ذرا دبا دیو۔ اللہ حافظ۔